اور آویں نا۔ ہاں جی۔ کی کریندی ودی؟ کجھ وی نہیں، ہر شے کنج دے۔ ہاں، اچھا، کنج لا۔ تے ماسی فاطمہ پئی آمدی اے۔ کس واسطے؟ رشتہ لین تیرا، عامر واسطے۔ رشتہ؟ مسیر نہیں، عامر او۔ پتہ ہے مینوں۔ تے او بالی انج ہے بئی کو اپنی تیاری شیاری کر لا، کوئی گھر دی صفائی سفائی کر لا، مڑ اخیری او چار بندے آ ہی جاون تے مڑ گل تاں بہی۔ کیوں بھراوا، تیاری کر لاواں، کیوں انہاں دے نال ٹرنے مینوں؟ نال کی ٹرنا ہے؟ آؤ اے رشتہ منگن، اک وار تاں منگ کے وگ جاونے نے، تے اس توں بعد مڑ تیاری کرنے آں شادی شودی دی وی۔ میرا گل سن بھرا، میں شادی حالی کروں کوئی نہیں، تے توں انہاں نوں روک چھڈ، انہاں نال ساڈے گھر آون دی ضرورت کوئی نہیں۔ شادی کیوں کروں کوئی نہیں، وجہ کی ہے؟ وجہ کی؟ حالی تک شادی کوئی نہیں کروں، وجہ والی اتھے کیہڑی گل ہے؟ تے میں تینوں اتھے بہا ہی رکھنا تے تیرا اچار کتھاں؟ تے کی ہن انجے مگروں لے جاواں؟ کی تیرے تے میں بھار بنی کھلوتی ہاں؟ میری بہن، میں اتھے بھار توں بنی کھلی ہاں۔ اس توں وڈا بھار ہور ہے بئی دھی جوان بہن بوہے تے بہا کے بیٹھا رہواں، تے اس توں وڈا بھار ہے ہی کوئی نہ۔ تے میرا بھرا، ہن کوئی زبردستی حالی تے شادی کر لینا، کیہڑی آخر آئی کھلوتی ہے؟ اللہ، تو اجے تے ہور ہی عمر تیری ہے رہن دی شادی دی۔ او اللہ دے بندیا، ویلے دی نماز تے کویلے دیاں ٹکراں۔ میری بہن اج آباد ہو جاسیں، گھر اپنے رہسیں، مینوں وی بے چنتی ہو جاسی، جیہڑا میں وی اٹھ بٹھ بندہ۔ تے او میں اس واسطے تیرا فرض ادا کرنا، میری بہن۔ میرا بھرا، فرض تیرا ادا ہو جاسی گیا، تے فی الحال مہربانی کر، عمر ہووے یا نہ ہووے، شادی میں حالی تائیں کوئی نہیں کرنی، تے انہاں نوں روک چھڈ مہربانی کر کے۔ تے تیرا کی سواں جے کہ شادی میں کائی نہیں کرنی، ہور تینوں میں تائیں بہا ہی رکھاں گھر؟ تے پھاہ دے چھڈ، ڈھیر اوکھا ہویا کھلوتا۔ تینوں میں پھاہ کوئی نہیں دیونا، میں انہاں نوں سدیندا پیا، میری بہن، میں ایہہ فرض ادا کرنا۔ واہ بھائی واہ، تینوں ایہہ بلارا کہیں سمجھایا بئی بھرا نوں گول تے دے چھڈی؟ بلارے والی کیہڑی گل ہے؟ میں کوئی تینوں اتھے گال کڈھدی پئی آں یا کوئی غلط گل کیتی؟ نہیں۔ شادی نہیں کرنی تے نہیں کرنی، گل ختم۔ میں جدوکا توں جمی ہے تے میرے سامنے آئی ہے، ماں پیو توں او جیہڑا جوکا لدا گیا۔ میں تیرے منہ چوں ایہہ بلارا نہیں سنا جیہڑا توں اج بلارا مینوں چا کے کیتا۔ میرا بھرا ہے تے تینوں بلارا سننا پونا ہے تے توں سننا ہے تے سندا بیٹھا ہے۔ جدوں میں کرنی نہیں، توں زبردستی کروینا شادی۔ تے میں تیری شادی کرنی ہوئی، ضد میری بہوں پیڑی ہے۔ توں تاں یکدم، واہ بھائی واہ، میں تاں حیران پریشان بھئی اتنے بلارے تینوں کہیں سکھائن بھئی ایہہ تاں ولدا دینا بھئی میں شادی نہیں کرنی۔ میں تینوں آہنا میں تیری شادی ہن کرنی ہے۔ میں ہن سدیندا اسے واسطے پیا۔ میں انہاں آکھیا ماسی انج ہے، میں فرض ادا کرنا اس دا۔ صحیح ہے، میرے کولوں پچھیا ہی، میرے کولوں جو ہن پچھیا ہی، جدوں میں بھونکدی پئی آں، میں بکواس کردی پئی آں، میں شادی نہیں کرنی، تے تینوں کیوں نہیں گل سمجھ اچ آندی پئی؟ تے کیہڑی گل توں کرنی؟ کیہڑی گل توں نہیں، کیہڑی گل کیہڑی ہو سکدی؟ بس حالی تک عمر ہی کی ہے شادی کرن دی، کر لینے آں، میں کوئی بڈھڑی ہوئی جانی آں۔ اور میرے نال بوتھا کرے نا، زبان نوں کجھ بریک اچ رکھ۔ زبان جیہڑی ہے نا، ڈھیر ودھا نہیں، مینوں ملوک سارا گلاں کریسی۔ اے ہر بندے دے منہ چوں ایہہ گل نکلی بئی جوان بہن بوہے تے بہا کے بیٹھا۔ مینوں کو ٹرن the چھڈ، میں زمان نہیں ٹردا۔ جے ڈھیر نہ کھلوندا، تینوں نہیں آ منہ امدا پیا بئی شادی میں کیوں نہیں کرنی، تے تینوں میں دسینی آں بئی شادی کیوں نہیں میں کرنی۔ مینوں دسنا ہی، او امنے پئے نیں کو ساڈے پیو دے ملازم ہن۔ اکھے میں تینوں دسینی، کی اندر وڑ کے دسنا توں مینوں؟ مینوں دس بھائی، کیہڑی وجہ توں نوں شادی کرنی، کی تیرے دل وچ بے ایمانی؟ میں اپنی مرضی دی شادی کرنی ہے۔ میں تینوں مرضی دی ہن کرن ہی کائی نہیں دیونی۔ میں اپنی مرضی دی کرنی ہے تے میں تینوں ودھا چھڈاں نا، بھئی میں سارے کوں لتر جھلیندا وتاں۔ واہ بھائی واہ، میں تو بے غیرتی کائی نہیں چویندی۔ میرا بھرا، حوصلے توں کم لو تے میری گل میں ہن تیرے منہ تے چھنڈ کے رکھنی، میرے کوں ہن ولدا دتا ہوئی نا، تے میں او کرساں جیہڑی نہ کرن دی۔ تے مینوں بال ہوون والا، میں شادی نہیں کر بال کہیں دا ہوون والا؟ بال کہیں دا ہونا؟ دور بے غیرت نہ ہوندی تاں۔ میری گل سن، آ شیر نال میں پیار کردی ہاں تے میں شادی اسے نال کرنی ہے۔ سمجھ آئی ہے نا؟ بہوں ہو گئی ہے تیری من مانی تے بہوں توں ہتھ چلا لینا۔ امن شیر نال؟ ہاں۔ توں میرا پنتھ چا چھڈیا، توں میرا پنتھ چا چھڈیا۔ میں امن شیر نال وڈھ وڈھی جاں تے میں امن شیر نال تیری کائی نہیں شادی کرنی۔ چلو جے توں اوہدے نال میری شادی نہیں نا کرنی تے میں اسے نال کرنی، میں اندر او دل کے وگ توں میرا نک وڈھا چھڈیا ٹرن the, توں مینوں اگے ہی کوئی نہیں چھڈیا۔ تے میں امن شیر نال، مینوں قیامت ہی آ گئی تے میں امن شیر نوں میں ویکھ ہی نہیں سکدا تے میں تیری شادی تاں کر چھڈاں۔ میرا بھرا، اگر توں ایہہ ضد نپی رکھی نا، تیری ایہہ ضد نا کہ توں امن شیر نال میری شادی نہیں کرنی، تے میری وی ایہہ ضد ہے۔ اگر پیار نال من گئے ہو تے ٹھیک ہے، جے نہ مننے ہو تے میں اس نال وگ جاساں، میں اس گھر چوں ہی نکل جاساں، مڑ تے ٹھیک ہے، شادی میں اسے نال ہی کرنی ہے۔ تے اگے کیہڑا توں مینوں پگڑی بدھی کھڑی؟ اگر اس توں اُتے اجن تے ادلن والی گل کرنی آئی، ادلن توں ڈھیر تے گل ایہہ کیتی کھلے بئی میرے پیٹ وچ اس دا بچہ وی ہے، مینوں کوئی ٹرن the چھڈے۔ تے میرا بھرا مڑ کھپدا کس توں پیا؟ پتہ تاں اوہو جیہا لگ گیا، تینوں دس چھڈیا، گل ختم۔ میں گل تینوں کر چھڈی، میں تینوں اس احمد شیر نوں کوئی نہیں دیونا، کوئی نہیں دیونا۔ تے ہن دفع ہو جا، جیہڑی میرے نال فٹی نے میتھوں ہوا بہوں۔ تیرا جناب توں پنج چوے جناب چوں، پنج چوے میرے نال توں ایہہ کرنی، میں تینوں میرے پاراں دا ایہو ہی ارادہ جیہڑا توں مینوں دے چھڈیا۔ گلاں نہ سنا تے شادی میں احمد شیر نال ہی۔ احمد شیر دی اتھوں میں بوٹیاں کر کے گھل چھڑنا احمد شیر نال۔ کڑے دا تماشا ویکھ۔ تینوں نہیں آہدی مار کنجا جناب چوں تے جیویں اج دا دینہہ گیا انج آویں۔ اس تاں مینوں اخیر کر چھڈی، ظلم دی حد تے ٹپ گئی ہے۔ تے کیہڑی پاسے جاواں؟ اس نال تاں مر جاواں تاں کسری گل ہے۔ میں بلادری دے منہ وکھاون جوگا کی رہ گیا؟ تے میں کیہڑی گل دی کمی دتی آئی؟ اوئے بے غیرت نکلی۔ اس تے اگر میں اپنی سوانی جاندی کیتی، میں آکھیا ثنا بہن اوکھی نہ ہووے۔ تے اج مینوں بہن ثنا ایہو صلہ دتا ہے کہ میں تے ساری زندگی بھلدا ہی نہیں۔ اس نال میں جیواں تے بھاویں مر جاواں۔ نادیہ، او چھورے۔ جی ابو۔ ڈوری تے نہیں ہو گئی؟ ڈوری کائے نہیں ہو گئی ابو، اندر کم کردی پئی آموں۔ ہاں جی۔ کدے گیا بھرا شریف؟ پتہ نہیں ابو، بھرا نوں پتہ ہویا، او کدے گیا تے کدے نہیں گیا۔ تسی کدے گئے ہویا؟ میرا پتر، ایہہ دس، او جو کم تے نہیں جاندا، توں بھین ہے اوہدی، توں اوہنوں نوں سمجھا سکدی بھئی تیرا ایڈا جو سوہنا کم ہے پراپرٹی the, تے اودے توں کدی نوں گیا، ایتھے گلیاں بھمدا ودا ہوندا۔ توں نوں سمجھا سکدی؟ ابو، میں اونوں کی سمجھاواں؟ اونوں کوئی گل کریوے تے او اگوں کھاون آوندا ہے۔ تے دوہی گل اے ہے بھئی تسی اوندے والد ہو، تسی اونوں سمجھاؤ۔ اوہدے منہ تے داڑھی اے نا، میں چنگا لگنا ہن اس نوں کجھ آہندیاں۔ میں نا بھئی چلو توں سمجھا چھڈیا، تیرے آکھے لگ جاوے۔ ابو، تسی مینوں اے دسو، اگے وی تہانوں گل بات کر نہ لیندے، تے ہن کیوں نہیں کردے بھلا؟ او میرا پتر۔ ضروری تے نہیں بھئی اوندے نال میں کراں، میں بہن ہاں، اگلا میرے منہ تے مریسی بھئی توں میرے توں نکی ہے، تے تینوں کی ضرورت ہے اے گل کرن دی؟ میں نا جے میرے کو کدی آکڑ پیا، تے میں تاں مڑ وچھا دیونا ہے۔ تے وچھا چھڈو۔ مینوں تاں اوندیاں حرکتاں ہی عجیب عجیب لگدیاں ودیاں۔ سارا چپہرا اوندے کن نال فون ہوندا ہے، کدی کسے بنے تے، کدی کسے کھالے تے، کدی کسے واہی وچ بیٹھا ہوندا ہے۔ اے کوئی بندیاں والا کم ہے؟ ایمانداری دی گل ہے، کتے آر بھمدا ہے، کتے آر۔ مینوں ذری نوں چنگا لگدا۔ او بچہ ہے، اونوں کوئی نہیں پتا بھئی میں جیہڑا ہے، کم تے جانا ہے یا نہیں جانا۔ نالے ہن میرا دل ہن اے وی کریندا پیا کہ اینوں اونج نہ ٹنگ چھوڑاں۔ او تاں ٹنگے نا تے چنگی گل اے۔ کیونکہ اس کھلوونا تاں ہے۔ ذمہ داری پوسس نا تے پتہ لگ جاسس۔ اگے کیڈا عزت نال تے شرماں نال کم تے جاندا، صبح صبح اٹھنا، اپنے جا کے کاروبار دے متھے لگنا، لیکن ہن دوپہراں تیکر ستا رہندا ہے، اونوں اے وی نہیں پتا بھئی میں کم کرنا ہے یا نہیں کرنا۔ او میرا پترو، گل انج ہے، جیہڑا مجاہدینی چھور، او کل مینوں آئی ٹکریا۔ ہاں۔ اس آکھیا، ابا اگے ہی گل کریندا پیا بھئی جیون اتھے ساڈے ول نہیں آندا پیا۔ تے اوہدی مجاہدی دی بہن ہی جوان بیٹھی ہے۔ مجاہدی دی بہن تاں سوہنی سنکھی وی ہے، ماشاءاللہ۔ ہاں، تے نالے او چھور وی چنگا ہے، آپ ہی پڑھیا لکھیا، اوہدی بہن او چھوہر ہی پڑھی لکھی ہے۔ ہاں، تے میں تاں آہندی پئی ہاں، او بھائی مجاہدی نال گل کرو، اونوں آکھو بھئی او سانوں رشتہ دیوے تے اس نوں چپ چاپ کر کے پراں ٹنگو۔ این جتھے ٹنگیوے نہیں نا، ایہدیاں آہ حرکتاں جاندیاں ہی نہیں۔ چنگا بھلا چھور اے، تے میں کی آکھاں اس نوں؟ ہیں، میں ہن نہ مار سکنا اس نوں۔ لوگ کم واسطے ترسدے ودن بھئی سانوں کم لبھے تے اسی روزی دے متھے لگیے۔ اس the property والا کم ہوندیاں سندیاں اے چھور گھر بیٹھا ہویا۔ میرے نال سر کٹدا پیا ہے ہن۔ ہیں؟ ملک مینوں گلاں کریندا پیا، چھوہر نوں کوئی سمجھا، اج اوتھے کھلوتا ای، اج اوتھے کھلوتا ای۔ اے ذرا چنگا کاروبار کریندا پیا ہے۔ ابا، مینوں تاں ہور شک پوندا ہے۔ کی؟ اے کسے چھوہر نال رلیا ودا ہے۔ تے تھے ساڈے چ ایہو جہی چھوہر کوئی ہے کوئی نہ۔ میری گل سن نادیہ، میں ہاں پیو، مینوں گل کریندیاں شرم آندا ہے۔ اس تے کیویں ولا چلا کے مینوں صرف پچھ دے سہی، جے کدے اڑے ہویا تاں میں اتنے اینوں پول ماراں، اینوں ہی پتہ لگے بھائی میرے نال کی ہوندا پیا۔ ابا، میں ایندے کولوں کی پچھنا ہے، لیکن مینوں ایندیاں حرکتاں دسدیاں پئیاں۔ دوسرا، آہ جیہڑی آہ سامنی وستی نہیں؟ ہاں، آہ۔ آہ آلی۔ ہاں۔ ایتھے اس وستی ول تاں ڈھیر ٹریا ہوندا ہے۔ مینوں نہیں پتہ ادے ہن کیہڑی ساڈی پھپھی بیٹھی ہے جینوں ملن جاندا ہے۔ توں ویکھیا کداں اس وستی آ؟ اٹھ نہ رنے تے بورے رنے۔ میں 21 واری ویکھیا ہے، جدوں وکھیندا ایدے ٹریا ہوندا منہ چا کے، جدوں وکھیندا ایدے ہی ٹریا ہوندا ہے۔ اچھا نادیہ، تینوں میں گل کراں۔ اس کول نا پیار نال پھرا کے، توں بہن ہے، بڑی پتلی سوانی ہے۔ ابو، میں کوئی نوں کرنا، تے نہ میتھوں ہوندا۔ ہن میں کی پیو آں، میں کیویں پچھاں؟ ہاں۔ بھئی توں کدے اڑیا ودا؟ کولوں تڑی نال پچھو۔ او کیڑا چھوہر ہے بھئی تینوں شرم پئی آندی ہے پچھن لگیاں؟ ہن مزے دے نال میری گل گئی ہی ہو۔ تے ہن جس ویلے اس احمد شیر صاحب آونا ہے، میں اوہدے نال کرنی ہے گل۔ او جے ائیں کیتا، بھئی میں ادے کوئی نہیں کرنا، تے مڑ ویکھ لیں ساڈے گھر شکار اے مکنا ہی کوئی نہیں۔ شکار کی مکنا؟ کوئی نہیں شکار مکنا۔ شکار پوندا ہے تاں پوے پیا۔ توں اونوں سدھی طرح نال کن توں پھد کے پچھو بھئی تینوں کی مرض ہے، تینوں کی ٹینشن ہے، کی پریشانی ہے، جیہڑی وجہ توں توں ادھر کم ول وی نہ جاندا پیا تے گھرے وڑیا ہویا ہے، کدی کسے بنے تے کدی کسے کھالے تے بہندا ہے، کیوں بہندا ہے؟ نالے اس وستی ول ساڈا کیڑا کم ہے؟ ہن او ہے کدے؟ او تاں ہووے آ تاں میں گل کراں نا۔ گھر لبھے تاں میں کئی گل ہن کراں۔ 7-8 کلیاں دا مان کیتی ودا بھئی ایتھے تاں ہے نو۔ چلو اے میرا پیو مر وی گیا تے اے میرے کم ہی آونے۔ او کی ہاں، نہیں ہوندا۔ او میریاں بڈھیاں ہڈیاں وی ہن کھاندے پئے ہو۔ بڈھیاں ہڈیاں۔ کھاندے پئے نہیں۔ او توں تاں دھی ہے، او جانے میں، میرے منہ چوں نکل جاندا، میں کی کراں؟ او میریاں بڈھیاں ہڈیاں دا حیا وی کوئی نہیں، بھئی ابے نوں میں گھر بہا چھڈاں تے میں آپ دھندا کراں۔ ہیں؟ چلو، آمدا ہی تاں آپے گل کری، میں کوئی نوں کرنی، مینوں نہیں کسے گل دا پتہ۔ اللہ دی قسم، ایڈیاں جیہڑیاں بہناں ہوندیاں نا، کائی کائی بہن ایڈی سیاستدان ہوندی ہے نا، ایں ولا کے، ایں اچی مچی پچھ لیندیاں۔ سیاست میتھوں نہیں لڑیندی تے نہ میں کوئی لڑنی ہے۔ ہن چاہ شاہ پینی ابو تے دس، میں تینوں بنا دیندی۔ میں تیری خدمت کر سکدی ہاں، میں اوندے منہ کوئی نہیں لگنا، سدھی جیہڑی گل۔ ہلا مڑ آ جو آون دے، مڑ وچ بولنا نو، مڑ آکھنا، "ابا، ابا"، اے منہ تے داڑھی انج بےعزتی نہ کر۔ اے گل میں نہ میں نہیں بولدی، ہاں، بس۔ مینوں کوئی نہیں لوڑ۔ با، بولنا کوئی نو۔ ہاں، اے تاں ایہو سوچی ودا ہے نا، بھئی جیہڑا گھر پیا او تاں کڈھ کڈھ کے کھاواں نا، باہروں تاں کس آوے تے بھاویں دو جانی نہ آوے۔ نہیں، اے شہزادہ ہن کم تے وی جاسی، اے وی متن نال دس لئی۔ ہلا آمدا ہی تاں آپے پچھ لے۔ میں اج پچھ لینا۔ میں یار آمدا پیاں تھوڑی دیر تک، میں ایتھے کتے کم وداں، آ جانا۔ ٹھیک ہے بھائی، ٹھیک ہے، چنگا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیندے نال لگو ہیں؟ چھور بیلی آ، آندا بوانے جانا ہے تے آ میرے نال۔ توں تاں ویسے بڑا موجی نو، کدی اس نکر تے بیٹھا تے کدی اس نکر تے بیٹھا نا۔ اینوں دوئے لفظاں وچ بھوندڑ کتا وی سدیندے نی۔ میں تے نہیں سد سکدی۔ جیڑا میں گھر والے واسطے بنیا ہویا، کدی اس نکر تے کدی اس نکر۔ تیرے مگر ہی بہندا، میں کسے ہور واسطے بہندا؟ ہلا کدی کسے گل نوں سیریس وی لے۔ سیریس لے لینا۔ تینوں اینوں نا دوئے لفظاں دے وچ نا کتا آندے نی، بھوندڑ کتا۔ گھر دے آندے نے؟ ہاں۔ بھوندا ہے تے اورا پرا بوہے کچھدا۔ ہن میں سیریس ہو کے آندا پیا۔ ہن میری بھونک سنسیں؟ اچھا جی، بھونکو۔ تیری وجہ توں پتہ اج کیڈا کڑکار پیا ساڈے گھروں؟ میری وجہ توں؟ تے ہور کی ہے، تیری وجہ توں ہی، ہور کس دی وجہ توں؟ میری وجہ توں کیوں پیا؟ جدوں تیری فیملی نوں کسے گل دا میرا پتہ ہی کوئی نہیں، تے مڑ کیویں کڑکار پے گیا؟ ہاں، تے ہن پتہ لگ گیا، اگے نہ نے پتہ تھا۔ ہیں؟ گل سن میری۔ پتہ کیویں لگ گیا؟ ہن دسدی ہاں۔ ہاں۔ او میری ماسی نہیں، او رشتے واسطے آمدی پئی آ تے میرے بھرا آکھیا تیاری کر تے یہ کر تے وہ کر۔ ہن توں دس میں شادی کیویں کر سکدی ہاں؟ ہک میرے ڈھڈ اچ بال تے دوآ میں تیرے نال شادی کرنی، میں اودے شادی کر سکدی ہاں؟ اے چنگی بھلی ساڈے گھر لڑائی پئی، میں بھرا نوں جواب دے چھڑیا تے چنگا تن کے دتا۔ مڑ اس کی آکھیا؟ اس مڑ مینوں ماریا، ہور کی آکھنا؟ اس آکھیا میں شادی تیری اپنی مرضی دی کرنی ہے۔ توں کی آکھیا؟ میں آکھیا میں احمد شیر نال کرنی۔ ہیں، میرا ناں لا چھڈیا ہوئی؟ ہاں، تیرا ناں تاں لے چھڈیا میں۔ تے مڑ اس توں بعد؟ صرف ناں لیا، اگلا اس میرے کول کوئی نہیں پچھیا، احمد شیر کیندا تے کون تے ایہو جی ہلا، او اے ڈیٹیل کوئی نہیں گیا آگا؟ ہاں، نہیں، ایتھے کوئی نہیں گیا۔ تے ڈردا کس واسطے پیا؟ شادی کوئی نوں کرنی؟ شادی تاں کرنی ہے، پر انج شادی میں نہیں کر سکدا، تینوں پتہ ہے۔ ہاں، تے ثنا، میرا پیو اتنا ڈاڈھا ہے، میں تاں اوندے کول ناں لواں تاں اس میرا خیال ہے میرا اونج گھٹ بھر جاوے۔ تے پیو کول پچھ کے پیار کر لینا یا، اوندے کول کیوں نہ یا پچھیا؟ ہن پیار ہی بھلا کسے کول پچھ کے ہوندا ہے؟ توں مینوں اے دس۔ ہلا پیار کسے پیار تاں ہو جاندا ہے۔ تے اگاں مڑ صرف میرا قصور کوئی نہیں، تیرا اپنا وی قصور ہے۔ ہلا اے دس۔ قریب دوویں آئے آں۔ ہلا اے دس، میں جو تیرے نال پیار کیتا ہے، میں کسے کولوں پچھیا ہی؟ ہن میرے بھرا اگاں میری شادی کر چھڈیندا تے او مڑ چنگی آ۔ ہن میں منہ چ بول کے آکھاں نہیں، میں احمد شیر نال شادی کرنی ہے۔ اچھا، میں کیہڑا جواب دیندا پیا، میں تیرے نال کوئی نہیں کرنی، لیکن انج کوئی نہیں کرنی جویں توں آہنی ہے پئی۔ میرا پیو آمسی، او رشتے منگسن، او اگوں تیرا بھرا شرطاں رکھسی، مطلب ایں طرح دا کوئی نوں ہونا ہے۔ اے ذہن وچ سوچی کوئی۔ کی کرنا ہے؟ میں تیرے نال نا اپنے ماں پیو توں چوری چوری تیرے نال نکاح کر سکدا تے شادی کر کے اودے ہی بہا سکدا۔ ایدے میں پیو نوں ناں نہیں لے سکدا۔ ہلا میرے بھرا دے گھر ہی بہا سکدا مینوں توں؟ ہاں، اوتھے میں تینوں خرچہ وی دتی رکھساں سارا۔ واہ، بڑا سیاݨا نا، تیرا انج اس کرنا ہے سہی میرے بھرا۔ تیرے بھرا دی میں منت کر لیساں، پیر پا لیساں، پر میرا پیو میرے وس وچ نہیں ہے۔ تے احمد شیر، وس وچ تاں میرا بھرا وی میرے وچ کوئی نہیں، میں وی تاں زبردستی کردی نہیں پئی، توں کیوں نوں کر سکدا؟ تے نالے بھائی، تیری ہمت ہے، پر میرے چ اتنی ہمت نہیں ہے ثنا، میں پیو نال ایہو جہی گل نہیں کر سکدا، سوری۔ گل سن میری، حالی تک تاں میں بھرا نوں دسیا ہے کہ مینوں بچہ ہوون والا ہے۔ اگر چوں دیہاڑیاں نوں میرا پیٹ وڈا ہوسی تے ملک ویکھسی تے کتنا تماشا بنسی۔ چوں دیہاں نوں بعد وچ ویکھیا جاسی۔ فی الحال جو اس ٹائم ہو رہیا ہے نا، اس تے دھیان دے۔ اگاں کی ہوسی، اے اللہ بہتر جاندا ہے، ٹھیک ہے نا؟ اگاں کی پتہ ہے کہ ساہ دا پتہ ہے ہی، ہک ساہ آیا، دوئے تے جان نکل گئی۔ جیہڑا اس ٹائم مسئلہ ہے، اونوں حل کرن دی کوشش کرو۔ اس ٹائم مسئلہ ہے تیرے نال میرا نکاح ہونا تے تیرے بھرا نوں مطمئن کرنا، نہ کہ توں آکھیں بھئی پیو نوں گھل تے او رشتہ منگے تے پراپر طریقے نال اے رشتے دیاں گلاں چلن، اس طرح دا کوئی نوں ہونا۔ ثنا، ذہن چوں کڈھ چھڈ۔ جویں وی کرنا ہے، مینوں اگلی گل دا نہیں پتہ، میرے نال نکاح کرنا ہے، مینوں اگلا نہیں پتہ، توں جو وی کرنا ہے۔ نالے اے دسو، توں آہندا نو بھئی تیری بھین تیری گل من لینی، اوندے نال گل کرے آ، او تیرے پیو او وی بڑی چڑیل ہے۔ او وی اج کل میرے مخالف ڈھیر رہندی ہے۔ گل گل نال مینوں سنیندی ہے، ویل لوڑے، ویل لوڑے۔ او بھیناں تاں انجے بہرحال اونوں تاں میں دا دپا لا سکدا، اس گل وچ اس وی کوئی نہیں آونا۔ صحیح ہے، مڑ گھوٹو دے چا مار گھت مینوں۔ اوئے ہلا، مینوں تھوڑا جہا ٹائم دے، میں کردا۔ ہاں۔ میں ویہنا کی کرنا ہے کی نہیں۔ ٹھیک ہے، مڑ اے نہ کر سکدا تاں مڑ مینوں گھوٹو دے تے مار چھڈ۔ میں ایہو جی کیوں کراں؟ اللہ معاف کرے۔ میں اگے ہن تک تیریاں سندی بیٹھی ہاں، مذاق وچ گل پائی بیٹھی ہے۔ دس، میں اپنے بھرا نوں آکھیا، اگر میری احمد شیر نال توں شادی نہ کیتی، میں اس نال ادھر جانا ہے۔ تے توں چنگا بندہ مرد ہو کے تے مینوں پیا آہنا میں سوچدا ہاں تے دسدا ہاں، تے انج نہیں ہو سکدا۔ توں تاں ساریاں کشتیاں جلا کے آئی بیٹھی ہیں۔ جی ہاں، پیار کرنے سوکھے نہیں ہوندے۔ اچھا ٹھیک ہے، میری گل سن، توں اگر اتنا کر سکدی ہے نا تے ٹھیک ہے، اگر توں نہ آکھیا نا بھئی نس کے شادی کر لے، تے اس واسطے تے میں اج وی تیرے نال تیار ہاں، نکاح کر لیندے آں۔ آپے میں تینوں لیا کے بہا چھڈساں گھر، مڑ ویکھیا جاسی کی ہوندا تے کی نہیں ہوندا۔ ہن جیہڑی گل کرن دی او کیتی ہے نا۔ ہن خوش ہے؟ ہاں، خوش ہاں۔ مڑ کی پروگرام؟ چلو جی، مڑ جانے کی پروگرام ہے؟ ہن دسدی تے پئی آں جانے ہن کی پروگرام ہے۔ ٹھیک ہے، جا، میرے نال رابطہ کریں۔ کدوں؟ اپنی تیاری کر کے مینوں دسیں چا، میں آ جاساں گیا۔ میرے آلوں ہنے جاندے ہو چا کریں مینوں فون۔ ہلا چلو ٹھیک ہے۔ یا اتھوں وہیں چلیے؟ نہیں، میں اک وار گھر جانی، مڑ تینوں فون کریساں۔ ٹھیک ہے۔ پکا نا؟ ہن مڑ گل توں پھر نہ جاویں۔ میں مچھ والا مرد ہاں، میں گل توں ہٹن والا۔ تیریاں مچھاں ہی ہیٹھاں بیٹھیاں ہوئیاں۔ بیٹھیاں ہوئیاں۔ چلو، شکر ہے، احمد شیر وی من گیا۔ ہن جانی آں گھر، اک واری مڑ بھرا نال گل کردی آں، جے مندا ہے، نہیں تے مڑ۔ اوکے۔ اے شکر ہے، اے شکر ہے، نینگر گھر تے تھوڑا آیا ہے۔ اندرے اگاں سدھے لگا جا، اگاں۔ اگاں جا کے جھٹ لت تے لت رکھ کے سائے پاؤ۔ تے مڑ باہر نکل جاویں یار، مڑ گلیاں تے توں آونا۔ ہلا کم ہے کوئی دسو، میں کردا۔ کی کم ہے؟ کی کم ہے؟ ہاں۔ اج تے گھر لبھے تے تینوں میں کوئی کم دساں۔ ہن گھر ہی آیا بیٹھا، ہن کتے میں لنڈی کوتل وگ۔ ہلے اے دسو، کم تے کیوں نہیں جاندا؟ اج مینوں صحیح صحیح گل کر۔ تینوں صحیح میرا پیو دساں نا۔ ہاں۔ تے میرے نا جسم وچ ایویں پیڑاں جیہاں ہوون لگ جاندیاں، جس ویلے کم دا کوئی نام لوے تے۔ جیہڑیاں پیڑاں ہن تینوں میں گھتنیاں نا، او ساری زندگی تیریاں نہیں جاونیاں، پسلیاں تیریاں سج جاونیاں۔ اے تینوں پیڑاں میں دیونیاں نوں۔ کیوں؟ میں کوئی جرم کیتا؟ جرم کی کیتا ای؟ بڑا منہ تے داڑھی اے، بہترین تیرا کم اے۔ او کم چھڈی ونا چاہے گلیاں دے۔ اوئے، اے مینوں دس، آ وٹل کتے ریت گلیاں، کدی ادھرلی گلی، کدی ادھرلی گلی۔ او تینوں شرم نہیں آندا؟ او منہ تیرے تے داڑھی اے، چنگا بھلا توں بندہ ایں۔ تسی مینوں اے دسو، کوئی ہک ٹائم نہیں وی پکدی پئی؟ پکدی پئی اے نا، کھاندے ہی پئے آں، جو میں نہیں کیتا۔ آ ویکھاں، آ ویکھاں، کھاندے پئے آں، آ ویکھاں۔ او میراثیاں دے چرے ریت نا، او ٹھیک اے، اجن تائیں اتنا آٹا پیا اے اللہ دے بندیا، او پکا لیساں، دھمی مڑ پنن وگ جاساں۔ چلو۔ او کجھ حیا کر، او کجھ عقل کر۔ ہن کی کراں میں؟ کی کراں؟ او گیا میں مجاہدی ہوراں نال۔ کس توں؟ ٹنگوں آں تینوں۔ ہالی میں کوئی کراں نہیں جو، ہاں، کوئی نہ ٹنگوں او مجاہدی ہوراں نال۔ اگے کھویندا تکیندا مینوں پیا۔ او دفع مارو انہاں نوں پراں، جواب دے۔ کیوں دفع ماریے؟ نہیں، اودے میرا دل ہی کوئی۔ او کیہڑی گل واسطے تیرا دل کوئی نہیں؟ ہن نہ دل ہووے تاں مڑ کے۔ او کیوں تیرا دل یار کوئی نہیں؟ توں آکھ بھئی ایس گل واسطے میرا دل ہی کوئی نہیں۔ نالے میرا پتر مڑ ہی کوئی نوں۔ مینوں آکھ چا بھئی میں ایس گل شادی کائے نہیں کرنی۔ اچھا ٹھیک ہے، میں او اپنا کاروبار شروع کردا ہاں، کری شادی نوں تسی رہن دیو۔ ہاں۔ شادی دا میں ٹائم جس ویلے آ گیا، میں تہانوں دسیساں گیا مڑ۔ اچھا۔ ہاں، اے ٹائم سانوں توں دسنا۔ اودے انہاں نوں زبان تے نہیں نہ دے چھڈی؟ جی، جی، زبان دے آیا جناب۔ ابا، ہالی کاروبار، تہانوں پتہ مہنگائی اتنی ہے، کوئی کم تاں چلدا کوئی نہیں پیا پراپرٹی the. جیڈا سوہنا توں کاروبار کریندا پیا ہے نا، او چنگا ہے، بھئی اودا خرچہ میں کریساں، تے تیرا وی۔ ہک وار توں گھر باہو، تے میں کما کے ہن تینوں کھوینا۔ صحیح ہے۔ ہاں، صحیح ہے۔ تسی مہربانی کرو نا، اودے کائی نہیں لوڑ کرن۔ کیوں؟ کیوں اودے کائی نہیں؟ مڑ کوئی مسئلہ ہوندا ہے، مڑ تہانوں پتہ لگ جاسی، مڑ دسیساں گیا۔ او کی مسئلہ ہوندا ہے؟ کی چبل جئی ہے؟ اے میں کی گول مول گل کیتی ہے؟ ابا، ایسی کوئی گل نہیں، نہ ٹینشن لوو تسی۔ جس گل کرن دی ہوئی، میں تہانوں دسیساں گیا، ایویں کھپی جاندے ہو۔ میں دھمی لا او پراپرٹی والے کام تے جاساں گیا۔ اے تہاڈے امیداں تے پورا اترساں، میں کاروبار کرساں گیا۔ تے آ شادی والی تسی پریشانی کائی نہ لو۔ کمال والی گل ہے بھائی، اج کل دے چھوہر تے شادی دا ناں لوی وے تے دریساں مریندے ہن۔ اے آہدا میری شادی والی گل کائی نہیں، ہن جس لے میں کوئی ٹائم آ گیا، میں تے سوہنی چھوہر پرنے گھت لیا۔ پتہ نہیں کدے وگ گئی ہے، دودھ چ رکھیا تگ تے، بھاویں ابے کے سارے وٹی جاوے۔ یا شالا نیت دی مار کنجی، تینوں کوئی گھر دی فکر فاقہ کائی نہیں۔ جا ملنگی، جدوں بڈن لگے ادوں ملاح وچ ہوندے نے۔ جے میں ٹھڈے وی تینوں لتر دے رکھم تاں۔ آ گئی ہے، آ گئی ہے، بیلی نوں مل کے ایدا بال چائی ودی ہیں۔ ہاں، آ گئی ہاں مل کے۔ لکھ لعنت دی صبح تے شام تیکر لعنت تے تے۔ جے تینوں میں ٹھڈا لتر دے رکھیندو نا، تے اج میں اس نوبت تے کوئی نہیں۔ تے بھلا اس نوبت تے توں کیوں اپڑدا پیا، جدوں تینوں میں آپ آہندی پئی ہاں شادی کر کے دے چھڈ، گل ختم۔ تے میں نہیں پرنیندا تینوں، تے میں ماسی والی تینوں ٹنگنا ہے۔ میں تینوں جیڑھی ضد کیتی ہے نا، میرے پیو دی او ضد پکی آئی، اونوں کھوہ ہی لڑکایا نے، ہک تن تے توں ضد نہ ہی سٹی۔ تے میں اسے دا پوترا، میں تیرا سر لے جانا، تینوں میں اس لے میں پرناونا۔ تے میں وی مڑ تیری بہن ہاں، میری وی ضد ہی ہے کہ میں احمد شیر نال پرنیونا۔ احمد شیر نال؟ ہاں۔ او کیڑا احمد شیر ہے؟ کوئی مینوں دس تو سہی، احمد شیر ہے کی جٹ باز احمد شیر؟ او جدوں تیرا بھنویا بنیا نا، اودوں تینوں دا پتہ لگ جاسی گا۔ اچھا، میرا بھنویا بنیا تے تاں؟ ہاں۔ میں تینوں اونوں کوئی نہیں دیونا، میری ضد پکی ہے۔ اچھا میرے بھرا، باہلیاں گلاں نہ سنا، میں تیرے کول آخری واری ایہہ پچھنا چاہنی ہاں بھئی توں اس رشتے واسطے مندا یا نہ مندا، یا میں اس نال وگ جاواں؟ تے توں اگے کیڑا گھٹ کیتی؟ اگے وی جیڑا جاون نال تے جیڑا آئے کم کیتی ودی ہے، اس نال بھاویں میں جیواں تے بھاویں مراں۔ تے مینوں اے بار بار اے گل نہ کر، میں تینوں بار بار دسی پئی مینوں گل نہ کر۔ اچھا میرا بھرا، توں عقل تیرے چ کوئی نہیں، توں مینوں اے دسو بھئی ہن توں آپے اپنے ہتھاں نال کر کے دے چھڈے، او بہتر ہے کہ پوری زندگی توں اے سندا وتے بھئی اک توں ادل دا بھرا ہے، تیری بہن ادل گئی، او بہتر ہے یا نکاح کر کے مگروں لاہ چھڈے؟ تینوں میں ٹوک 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 کے کتے دے اگے وگا چھڑا، میں تیری ادے کائی نہیں کرنی۔ میں ضد تے اڑیا کھلا تے میں تو اڑایا، تے ضد میں سٹنی ہی کائی نہیں۔ چلو میرا بھرا مڑ رج لیسیں۔ ہور دو دیاں نوں یا چار دیاں نوں تینوں گلاں اے ویلا تے، او تاں ٹائم اسی دا پیا اسی، جے میں تینوں پہلے ہی کون چھڈیا، تے مڑ او ٹائم آونا کیویں ہے؟ چلو ٹھیک ہے، وینے۔ ہاں، توں ایویں احمد شیر دے خواب ویندی ودی۔ آہدی ایں؟ تینوں اے میں آپ وسرا چھڈیا۔ جے تینوں میں چھڈیا وی جناب اپنی اوقات تے رکھے نا، مینوں پتہ کوئی نہ بھئی کتا توں ایس نوبت تے اپڑاونا اے مینوں۔ توں جیویں جیویں کھاندی رہی ایں، جیویں جیویں تینوں میں جناب کھاون پیون کھلا دتا، کھلے ڈیزائن دتے، اج مینوں ڈیزائن جناب خطرناک لگے کھلے نیں۔ تے خیر ہووے، شالا ویلا دسیسی بھئی کیویں توں زبان اگے ودھینی۔ اکھے احمد شیر نال میں وگ جا، احمد شیر دا جاسے جو میں تینوں جا کے اتھے رہن دتا تاں۔ تینوں خدا دی پوے مار جناب، چس نال جمے وی نہ، جیہڑی حد میرے نال کیتی کھلی ایں۔ خدا غرق کری جناب چ دینہہ لہن توں پہلے۔ ہوئی نے جی گل صاحب بہادر نال؟ ہوئی اے جناب۔ کی آکھیا اس؟ مینوں تاں اونجے دے پیر ہور وی معلوم ہوندے نیں۔ اے کدے گند گھولی ودا لازمی۔ گند گھولی ودا ہے لازمی۔ مطلب توں پچھیا کوئی نہیں میرا پیو، بھئی میرا پتر توں کی گند گھولی ودا ہے تے کیڑی وجہ توں تینوں تون نہیں پمدی تے توں کم تے نہیں جاندا، تروٹی آ۔ سو ویری پچھیا ہے، اگوں آہدا جس لے ویلا آیا نا، مڑ تہانوں پتہ لگ جاسی۔ میں اک نہ پرنیونا تے اک نہ میں کم تے جاونا۔ کم تے کہ جاساں صحیح۔ جیہڑے چھوہر نوں گل کیتی آئی آ، جس آکھیا وے میری بہن بیٹھی ہے، او لے لو احمد شیر واسطے، اس دا کی ہویا؟ دسیا میں، مجدی دے نام ہی لیا اونوں۔ پیا جا کے رہن دے مجدی ہوراں نوں جواب دے چا۔ میں اک کوئی نہیں شادی کروں۔ میں اک پیراں تے کھڑو تے نہیں۔ میں کہیا کی تیرے پیراں تے مت آ نکلی ہوئی؟ نوں کھلو سکدا پیراں تے؟ چلو۔ کہ چل جان دی، میرے تے سمجھ توں گل باہر ہوئی ودی اے، بھئی کیتی کی ودا چھوہر۔ بسم اللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کدھر گئے آ صاحب بہادر؟ توں میرا پیو ہے یا توں میری ماں؟ میں تیری ماں، بہن ماں ہی ہوندی ہے۔ پیو وی پچھدا تے توں وی ایدوں شروع ہوئی ہوئی۔ تے کی کہ غلط گل کریندی پئی؟ میں اس گھر وچ میرا کوئی نہیں۔ نہیں، نہیں، او غلط گل کریندی پئی۔ اوئے میرے اللہ، توں پیراں توں پٹیا ہویا کیوں ہے؟ کی ہویا ای؟ ہک گھر آلو سکھ ہووے، ہک گھر آلو وی کوئی نہیں۔ ایدے پیو دے متھے لگدا تاں او شروع ہو جاندا، توں ہے تاں توں وی نال شروع ہو جاندی۔ میں تاں تینوں کوئی غلط گل کیتی ہی نہیں۔ منہ کر جانا کدے ہی موڑے۔ او مجاہدی دے پیو تے مجاہدی آمدے پین۔ مر جاویں ترٹی نال مجاہدی۔ کیوں مر جاویں نو؟ کدے ہی وگی جاندی ہے انہیں جیڑی میرے گل گتنی ہے انہیں۔ اچھا۔ اچھا، او نہ تیرا پتہ کوئی نہیں، توں نہ کدے پاندا رہے۔ بس جو تسی سوچدے پئے ہو تے جو آہندے پئے ہو، ایویں ہی ہوسی مڑ۔ کی مطلب ایویں ہی ہوسی؟ سندی پئی؟ ابو، ہک منٹ ٹھہری۔ کی مطلب ایویں ہی ہوسی؟ ہن توں کی ادھل اس گھر وچ لے آونی ہے یا کوئی منہ زور لے کے آونی ہے اس گھر وچ؟ جیڑی ماں پیو دے اگے وی منہ زور ہووے تے تیرے میرے اگے وی منہ زور ہووے۔ نہیں۔ ہاں۔ چارے قضا۔ اچھا۔ میں کسے نال نکاح کر لینا تے کر کے اس گھر وچ لے کے آ جانا تے مڑ کی ہو جاسی؟ کی آہندا پیا؟ کی پیا نا؟ تے صحیح آہندا پیا۔ تیری تربیت تے، ایہو تربیت ایندی کیتی آئی آ۔ واہ، سبحان اللہ، واہ۔ یعنی کہ توں چارے قضا لے کے آ وی جانا۔ اے دماغ چوں گل کڈھ چا چارے قضا والی۔ میں توں جاننا، میرا ناں جیون خان ہے۔ لتاں تیریاں میں بھن چھوڑنیاں نے تے لولھیاں کر چھوڑنا گھر دے وچ۔ ابا، اولاد نوں اتنا تنگ کرو جتنی کو برداشت کر لوے، اتنا تنگ نہ کرو کہ او اپنا حق منگن دی کوشش کرن لگ جاون یا او اپنے حساب وچ ہو جاون۔ تے اولاد کوئی اچھی گل کرے تاں۔ اینج اولاد نوں نہیں تے نہیں پہنچاونا چاہیدا کہ اولاد اگوں ساہواں کر لوے ماں پیو دا۔ اچھا۔ مہربانی کرو۔ یعنی کہ ابو، ہک منٹ ٹھہرے نا، لاڈو نہ کریں دے۔ یعنی کہ توں اپنے پیو نوں ساویں ہونا ہے، ہے نا؟ میں کوئی نہیں ساویں ہونا۔ اس دے واسطے تینوں اس جمیا تے پالیا سو تے ایڈا وڈا کیتا سو۔ جیڑی حقیقت میں چھپاون دی کوشش کر رہیا ہاں نا، شاید تہانوں او سمجھ نہ آوے۔ ثنا! ثنا؟ ثنا کون ہے؟ جدوں کدوں ویکھو، فلانے دی بہن لینی ہے تے فلانے دی دھی لینی ہے۔ پچھے مسلمان ہو، تینوں کوئی نہیں لگتا۔ ایتھے سلام دیون آئی۔ ہاں، ایتھے تے مسلمان ہے نہیں کوئی۔ اچھا، چپ کر توں، بھونک نہیں تے بکواس نہ کر میرے کو۔ او کون ہے توں؟ میں چپ کر جاساں تے بکواس بند کر جاساں، لیکن میری ایک گل سن لیو۔ اے میری بیوی ہے۔ بیوی ہے؟ ایندے نال میں نکاح کر لیا ہے تے ایندے پیٹ وچ میرا ہوون والا بچہ ہے۔ اوئے میرا اللہ، لا حول ولا قوۃ۔ اس توں اگاں جو دل ہی نہیں کرو۔ اچھا، توں جڑا نکاح کر لیا؟ ہاں جی۔ ایدے پیٹ وچ تیرا بچہ ہے؟ جی ہاں۔ مڑ تو حلال دا ہویا۔ اے نکاح توں پہلے بچہ یا نکاح توں بعد وچ ہویا جی؟ اے اگاں تشریح توں کیوں کریندی پئی ہے؟ توں کون ہوندی ہے اے گل پچھن؟ میں تیری بہن ہوندی ہاں تے منہ بند رکھیا کر۔ اینوں میں لے کے آ گیا۔ ہن جو ہوندا ہی نے او چا کرو مڑ۔ توں مینوں ایہہ دس۔ اینوں انگل اٹھاون توں پہلے ایہہ سوچ لویا۔ کی؟ کہ ایہہ میری بیوی میرے نکاح چ تے بچے دی ماں بنن والی ہے۔ کوئی وادھا گھاٹا ہوسی تے میں بھل جاساں۔ سچ آکھ کہن جی، جی ایندی تربیت تو میرا پیو کیتی ہے نا، اوندے ماں پیو وی اوندی تربیت ایہو جی کیتی ہونی ہے۔ تاں پر تاں ایڈا وڈا پاڑا کر کے آئی کھلوتی ہے۔ حرام دا بچہ پیٹ چ لے کے، ہیں؟ شرم تے حیا کوئی نہیں۔ احمد شیر، اپنے ماں پیو نوں تے اپنی بہن نوں سمجھا لا۔ سمجھا لینا، توں رفع جا۔ انہاں توں جیہڑا نہیں ہوندا، او چا کرے نا۔ دُر لعنت پوی، دُر لعنت پوی کسے نہ کھاتے دیا۔ توں میں توں وڈا ہے، توں مینوں سمجھاونا بھئی میری بہن اپنی عزت گندی نہ کری، اپنی عزت نوں محفوظ رکھی، تے توں چن چاڑھ کے آ گیا ہے۔ ہن کیوں سوچی پیا بیٹھا ہے؟ میں جو مرنا اپنا گھتی نہ مرئی۔ میں سوچی پیا بیٹھا، نکاح ہو گیا، 3-4 مہینے پہلے بچہ جم جاسی، تے نالے مینوں مبارکاں دیسن۔ جیوان خان، نونہہ نوں 4 مہینے پہلے بچہ ہو گیا۔ اوئے حال اے اوئے۔ او ہن جیوان خان بھاویں مرے تے بھاویں جیوے، او میری عزت تے اس بندے خاک اچ رلا چھوڑی اے۔ ہیں؟ تے ساریاں تیریاں مہربانیاں۔ میں آہدا ہاں، ولا کے ایہدے کول پچھ دے مینوں۔ میریاں مہربانیاں؟ میں اس ذات ال پے نوں آکھیا بھئی ایہہ ایڈا وڈا چن چاڑھ کے آ جا، باہروں باہر چپ چاپ نکاح کر کے آ جا۔ نہیں، اس خنزیر کول کیوں نوں پچھیا؟ ولا کے بھیناں پچھ لیندیاں نیں۔ میں اس ویلے اس خنزیر دا بندوبست کر لیاں۔ اچھا، تے بہن آکھیا اونوں بھئی ایہہ کم کر کے توں آ؟ یا بہن نوں پتہ ہے بھئی ایہہ چن چاڑھ کے آ جاونا سو؟ ہن تے جیہڑا نا دل آہندا پھاہ لے کے مر جاواں۔ تے مر جا میرا پیو، مینوں وی گھٹ دے تے آپ وی پھاہ لو تے پراں مار آگا آپ وی تے مینوں وی مار چھڈ۔ جا بے عقلیا۔ او جا، او میں، اوئے حال اے اوئے، میں ایندے کولوں تاں میں جا کے پچھدی ہاں۔ او گل سن پہلے۔ انہاں دوواں بھین بھراواں ہتھیں پاونا۔ ساڈے گھر دا سکون ہن برباد ہو گیا ہن۔